آئیے سنیے قرآن فرمایا لا تجد قوما یؤمنون، پھر کہہ دو سبحان اللہ، لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر یوادون من آد اللہ ورسولہ ولو کانوا آباءہم او ابناءہم او اخوانہم او عشیرتہم اولئک کتب فی قلوبہم الایمان۔ فرمایا سونیا محبوبہ جڑے تیرے تے ایمان لے کے آن والے، تیرے محبوب تے ایمان لے کے آن والے، جڑے میرے تے ایمان لے کے آن والے، سونیا جڑے تیرے تے ایمان لے کے آن والے، آخرت دے دن تے ایمان رکھن والے، یا اللہ اے کون نے؟ فرمایا اے او بندے نے انہاں دا پرا بھی اگر اللہ دے رسول دا دشمن ہوئے گا اے انہوں بھی اپنا دشمن سمجھن گے، انہاں دا رشتہ دار بھی کوئی انہاں دا دشمن اللہ دے رسول دا دشمن ہوئے گا اے انہوں بھی اپنا دشمن سمجھن گے۔ فرمایا اگر پاویں سکا باپ اللہ دے رسول دا دشمن ہوئے گا اے انہوں بھی اپنا دشمن سمجھن گے۔ اللہ اکبر، اللہ اے برادری نہیں ویکھن گے، اے رشتہ داری نہیں ویکھن گے، اے برا نہیں ویکھن گے، اے ماں باپ نہیں ویکھن گے، اے ویکھن گے تے اللہ دے رسول نو ویکھن گے۔ پھر کہہ دو سبحان اللہ، آواز تھوڑی کھولو، پھر آکھو سبحان اللہ۔ اے ویکھن گے تے اللہ دے رسول نو ویکھن گے، انہاں دا پیار رب دے رسول نال ہوئے گا، انہاں دی محبت اللہ دے رسول نال ہوئے گی، انہاں دی عقیدت اللہ دے رسول نال ہوئے گی۔ انہاں نو زمانہ تانے مارے تے پھر بھی ٹینشن نہیں لین گے، انہاں دا زمانہ مقابلہ کرے تے پھر بھی ٹینشن نہیں لین گے، انہاں دے زمانے والے تنقید کرن پھر بھی پریشان نہیں ہون گے، انہاں دے اوکھے ویلے آ جان پھر بھی پریشان نہیں ہون گے۔ اوکھا ویلا ہوئے سوکھا ویلا ہوئے، سرکار نال پیار کرن والا، سرکار نال محبت کرن والا، سرکار نال عقیدت رکھن والا، سرکار نال عشق کرن والا اللہ دی قسم کا کیا نہ جان دے دے دیندا ہے، پر ایندا عقیدہ یہی رہندا ہے سب سے اعلیٰ و اولا ہمارا نبی، سب سے بالا و بالا ہمارا نبی، خلق سے اولیاء، اولیاء سے رسول، سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی۔ ارے کون دیتا ہے؟ دینے کو منہ چاہیے، دینے والا ہے سچا ہمارا نبی۔ اللہ دی قسم سانو جڑا پیغام بریلی دے تاجدار کشتہ عشق رسول نے دیتا سی، 1400 سال بعد حضور قبلہ امیر المجاہدین حضور بابا جی خادم حسین رضوی رحمت اللہ علیہ ویل چیئر تے بہ کے بریلی دے تاجدار دے پیغام نو تازہ کر کے لوکاں دیاں زباناں تے یاد کروا کے لوکاں دے دل و دماغ وچ یاد کروا کے سانو دنیا فانی تو پردہ فرما کے چلے گئے۔ حضور قبلہ امیر المجاہدین فرمایا کرتے سن لوکاں دے تانے نہیں ویکھنے، لوکاں دیاں پریشانیاں نہیں ویکھنیاں، لوکاں دیاں مصیبتاں تے تکلیفاں تے مقابلے نہیں ویکھنے، بس تساں انے وا سرکار نال پیار کر کے اے نعرہ مارنا ہے، انہیں جانا انہیں مانا، بولو سنیو انہیں جانا انہیں مانا، نہ رکھا غیر سے کام، للہ الحمد میں دنیا سے مسلمان گیا۔ اعلیٰ حضرت فرمایا واہ کیا جود و کرم ہے شاہ بطحا تیرا، نہیں سنتا ہی نہیں مانگنے والا تیرا۔ اور قبلہ امیر المجاہدین حضور بابا جی خادم حسین رضوی رحمت اللہ علیہ آپ ویل چیئر تے بہ کے سینہ تان کے فرمایا کرتے سن کوئی گولیاں مارے تے ان دی مرضی ہے، کوئی شیل برسائے تے ان دی مرضی ہے، کوئی تیر مارے تے ان دی مرضی ہے، کوئی مخالفتہ کرے تے ان دی مرضی ہے۔ اساں چپ کر کے صبر کر کے اے نہ کہاں گے حشر کو یہ ہوگا معلوم جیتا کون اور ہارا کون۔
ملا پتہ تے قیامت والا دن لکھے گا جدو سرکار دی بارگاہ وچ اساں جاواں گے سنتے ہیں کہ محشر میں ان کی رسائی ہے گھر ان کی رسائی ہے اپنی تو بنائی ہے جدو سرکار نے کول بلا کے سینے نہ لا کے فرمانا ہے میری خاطر مارا کھا کے آئے آ میری جنت تے جنت وچ داخل ہو جا آئیے تو